سلسلہ نسبت رسولی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لکھ شکر بخشن ہار دا ستار دا غفار دا، رب مالک و مختار دا، خلقت پالن ہار دا، اس دا کوئی ثانی نہیں، واجب ہے امکانی نہیں، خیون کدی فانی نہیں، خالق ہے نور و نار دا۔ صلی علی حضرت محمد مصطفیٰ، محتاج ہے شاہ و گدا، جس دی سخی سرکار دا، صدقے نبی دی شان تو، کونین دے سلطان تو، قربان ہاں دل و جان تو، میں احمد مختار دا۔ حضرت رسول مجتبی کیتا کرم بے انتہا، سب تھی بڑھایا مرتبہ، صدیق یار غار دا۔ بھو بکر نوری شان نے کیتے ہیں جگ وچ چان نے، پھر حضرت سلمان نے لڑ پھڑیا شاہ اسوار دا۔ صدیق دے نور نظر بیٹے محمد دا پسر، قاسم شہ والا گوہر، پوتا نبی دے یار دا۔ ہے جعفر صادق ولی، وحدت دے بوٹے دی کلی، آل نبی اولاد علی، ہے ڈبیانو تار دا۔ شابہ یزید اہل سبل، ہے جعفری باغ دا پھل، سوہنا تے خوشبودار گل، بستان دے گلزار دا۔ خرکان دے شاہ سخا، ابو الحسن گنجے گنا، سائل تھا دروازے کھڑا، شاہ غزنیوں کندار دا۔ شاہ فارم دے بو علی، ہمدانی بو یوسف ولی، پیر عبد خالق شاہ سخی، ہے آسرا نادار دا۔ سلطان عارف ریو کری، محمود خواجہ فغنوی، حضرت علی رامیتنی، تکیہ ہے اوگن ہار دا۔ سماسی بابا نامور، خواجہ محمد راہبر، کردہ کرم والی نظر، کم عاجزاں دے ساردہ۔ سید کلال آقا امام، ہے پیر و مرشد رہنما، خواجہ بہاؤالدین دا، شہباد شاہ سوخار دا۔ غم دور کر اس مسکین دے، صدقے بہاؤالدین دے، صدقے علاؤالدین دے، صدقہ حشم عطار دا۔ یعقوب چرخی شاہ نے، راہ پائے لکھ گمراہ نے، پھر حضرت عبید اللہ نے، پایا لقب احرار دا۔ زائد سراج الاولیاء، درویش شاہ اصفیاء، کنگی عالی مقتدا، چاکر میں ہر سردار دا۔ شاہ باقی باللہ نور حق، کامل ولی منظور حق، ہے مرشد معمور حق، واشان اس سچیار دا۔ شیخ احمد علی نسب، پایا مجدد دا لقب،
مرشد نے بھی کیتا ادب اس شاہی منصب دار دا بادشاہ حسین اہل وفا یا خواجہ باسط پیشوا یا شاہ عبد القادر میں منگتا ہاں دربار دا محمود سید شاہ جی یار پیر عبداللہ جی سید عنایت اللہ جی چارہ کرو بیمار دا اے حافظ احمد ولی عبد الصبور مرشدی شہاد المحمد سیدی طالب ہمیں دیدار دا عبد المجید تاجور عبد العزیز راہبر خواجہ ملوک اہل نظر دارو ہے ہر آزار دا خواجہ نظام الدین میرا قبلہ و کعبہ رہنما قاسم امام الاولیاء رڑیاں پھڑ پھڑ تار دا حضرت نذیر احمد شاہ عاجز تے کر فیض و عطا نظر کرم بہر خدا صدقہ شہ ابرار دا مرشد نے اپنی مہر تھی اپنا بنایا جانشین ہارون رشید انور جبی مطلع جلی انوار دا میرا رہبر و رہنما گوہر نذیر باصفا مرشد نے کیتا اے عطا اے منصب سردار دا اے مرشدی پیغام ہے ایک کیاں تو بھریا جان ہے اے خادم اسلام ہے اے نور اس دربار